منی ولاگ جیہڑا اوہ سائیکل تے ہوئے گا اپنا۔ لو جی دوستو، دیکھ لو، ولاگر آ رہیا سائیکل تے۔ السلام علیکم بھائی، کی حال چال آ؟ ٹھیک آ؟ چڑھدے پنجاب والے، لہندے پنجاب والے نوں ساڈی طرفوں تے ساڈے بزرگاں دی طرفوں سلام۔ تے اج دا ولاگ شروع کردے آں اللہ پاک دے کرم و فضل نال۔ اج دا ولاگ ہیگا منی ولاگ۔ اج دا ولاگ بہت اچھا بننے والا وا۔ چینل نوں سبسکرائب کر دیو، ویڈیو نوں شیئر کر دیو۔ تے اج دا ولاگ تقریباً 4:30 دے قریب شروع ہو رہیا وا۔ تے کیونکہ صبح دا پورا دن ایداں ای گزر گیا تے ٹائم نہیں ملیا، تے اس کر کے 4:30 دے قریب ولاگ شروع کر رہے آں۔ منی ولاگ ہوئے گا، ٹھیک آ، جیہنوں اسیں چھوٹا ولاگ کہنے آں، ٹھیک آ۔ بہت اچھا بننے والا وا۔ چینل نوں سبسکرائب کر دیو، ویڈیو نوں شیئر کر دیو۔ تے بھئی چڑھدے پنجاب والے وی کمنٹ باکس چ دسو، تہاڈے ول کنک دی بجائی شروع ہوئی یا نہیں ہوئی؟ ساڈے ول تاں کنک دیاں بجائیاں شروع ہو گئیاں، چھٹیاں آ گئیاں۔ ویکھو، ڈھیر لگیا پیا نہر دے کنارے تے۔ ایہہ ساڈی نہر آ۔ باقی سورج وی غروب ہون والا ای آ، گھنٹہ رہندا ماشاءاللہ۔ ایدھر ڈیرا اپنا۔ چھٹیاں تہانوں دکھاواں جی کہ چھٹیاں اخیر دیاں۔ دیکھو جی، توڑ نہر تیکر چھٹی چھٹی اے، ایدھر وی تے ایدھر وی۔ سجنو تے بیلیو، میرے نال محمد اسلم، ساڈا ملازم، جیہڑا ساڈا مال دی دیکھ بھال کردا، موجود آ۔ تے اسیں دوویں گھر جا رہے آں، سائیکل دا واڑ لبھن لگے آں کوئی۔ تے بائی the cycle کھڑا وا تے اوہدے چ ہوا شوا بھردے آں۔ تے میں وی جھوٹدا واں کہ واہوا دیر ای ہو گئی اے۔ تے محمد اسلم کہندا شام نوں بندہ جا کے پٹھے وڈھ آؤندا، نالے ورزش ہو جاندی اے۔ تے اج دا منی ولاگ جیہڑا اوہ سائیکل تے ہوئے گا اپنا۔ میں لے کے آؤنا، کھڑا ہو۔ ہوا شوا بھر لئی آ، ٹائٹ کر لئی آ، چلے ہن۔ جھوٹا بیلیو، سائیکل تے چڑھ گئے آں تے اج سائیکل تے مٹھی مٹھی سیر تے نال تہانوں شام دی سیر کروائیے۔ ویکھو کنک ماشاءاللہ کڈی زبردست ہو گئی آ۔ چلو اودھر کھڑا کر کے آ گئے آں۔ ایتھے کنک بیج رہے بندے، تہانوں دکھاؤنے آں فیر۔ چڑھدے پنجاب والے دسو تہاڈے ول کنک دی کی صورتحال آ، بجائی شروع ہوئی یا نہیں ہوئی؟ السلام علیکم۔ کداں شروع آ بجائی؟ ایہہ کی کھاد تے کنک رلا کے؟ ہاں جی۔ آ لے، آہ وی کم ٹھیک آ۔ نکتہ تے کھاد وی آ گئے۔ لو جی، چڑھدے والےو، بابا جی دس رہے آ کہ ڈی اے پی تے کنک رلا کے اکٹھی دا چھٹا مار رہے آں اسیں۔ چار واری۔ چار واری کلے چ۔ کلے چ چار واری گھمدے آں۔ چار واری کلے چ گھمدے کہندے۔ تے لو جی، دیکھ لو، محنت ہو رہی اے ماشاءاللہ۔ اللہ تعالیٰ نے کرنی اے۔ اللہ تعالیٰ نے رنگ لاؤنے آ۔ اودھر بھائی ہل مار رہیا وا نال نال، ایدھرلے چھٹا چھٹا وج رہیا وا، نال سہاگا مار رہے آ۔ ٹھیک آ، تے چلدے آں فیر پل ول نوں۔ جنو سائیکل کر لئیے آپاں اپنا سدھا۔ تے ہاں جی، سائیکل تے چڑھ گئے آں فیر، دیکھ سکدے او۔ سائیکل دی ورزش وی آ، تھوڑی بہتی سیر وی ہو جاندی نالے۔ باقی شام دا ماحول تاں فیر وکھرا ای ہوندا وا نا پنڈاں دا۔ مال مول وی چر چُر کے آ رہیا ماشاءاللہ۔ کچھ لنگھ گیا، کچھ آ رہیا، کچھ پچھے آ۔ مختلف مال دے ٹولے آ رہے واپسی۔ چڑھدے پنجاب والے دسو، تہاڈے ول وی اج کل لوک سائیکلاں تے سیر کردے یا نہیں کردے؟ مینوں لازمی کمنٹ باکس چ دسنا وا۔ لو جی بائی ایتھے رکے سی، میں کہیا جھٹ ہریالی آ، پٹھے بیجے آ، سرھوں بیجی آ لوسن رلا کے، تے ایتھے کھڑے ہو گئے جھٹ۔ ایہہ اپنا سائیکل آ تے دوستاں نوں میں کہیا دکھا دیاں کہ سورج غروب ہو رہیا، ہو گیا وا بلکہ ادھا تاں، کیونکہ گہر آسمان تے دیکھ سکدے آں ہلکی ہلکی۔ تے سامان ویکھ لو جی، ریڑھی منڈی آ رہیا وا۔ شابا شابا، کدھروں آ رہے آ؟ مال چوں۔ لو جی دوستو، دیکھ لو، ولاگر آ رہیا سائیکل تے۔